کوثر تے ہوسی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سورۃ الکوثر مکیہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ انا اعطیناک الکوثر، فصل لربک وانحر، ان شانئک ھو الابتر۔ بے شک ہم نے آپ کو عطا کی کوثر۔ فصل لربک، پس آپ نماز پڑھیں اپنے رب کے لیے، وانحر، اور قربانی کریں۔ ان شانئک ھو الابتر، بے شک آپ کا دشمن ہی بے نام و نشان ہے۔ سورۃ کوثر وی قرآن مجید نی بالکل چھوٹی سورتاں وچوں اک سورت ہے، بلکہ سب توں چھوٹی سورت ہے۔ اور ایہہ سورت وی مکی، اور آپ صلی اللہ علیہ وسلم نے متعلق عظمت اور آپ نی بلندی مرتبت نے بیان واسطے بڑی جامع اور بڑی خوبصورت ایہہ سورت ہے، جیہڑی اللہ پاک اپنے نبی صلی اللہ علیہ وسلم تے نازل فرمائی۔ آپ صلی اللہ علیہ وسلم نے سب توں پہلے بیٹے جنہاں نا ناں قاسم ہے، اور دوسرے بیٹے نا ناں عبداللہ ہے۔ ان دوویں بیٹے جس وقت فوت ہو گئے بچپن وچ ہی، تاں کفار مکہ اس تے بڑی خوشی نا اظہار کیتا اور اک ہی دنیا آکھیا کہ جس آدمی نی اولاد ہی نرینہ نہ ہووے تے تھوڑے عرصے توں بعد اس نا نام و نشان ختم ہووے نا، تے ایہہ آدمی العیاذ باللہ جنہاں ساڈے مکے نے اندر آن کے آباء و اجداد نا دین چھوڑ دتا اور انتشار اور افتراق نی اک کیفیت پیدا کر دتی، تے اس نے بس چند دن ہن، چند دناں توں بعد نام و نشان ہی ختم ہووے سی، پچھوں کہیں ناں ہی نہیں گھننا۔ اور اس تے انہاں بڑی خوشی نا اور اندروں انہاں اک بڑی مسرت ہے کہ بھئی بیٹا فوت ہو گئے ہن، اک وی، دوآ وی، اور اس توں بعد آپ نا تریا بیٹا ابراہیم وی فوت ہو گئے، جیہڑے بعد وچ پیدا ہوئے مدینہ منورہ۔ تاں مکے والیاں واسطے ایہہ گل بڑی خوشی نی آہی۔ تاں عاص بن وائل، عمرو بن عاص نے جیہڑے والد ہن، اوہ بہت زیادہ اسلام نے اور مسلماناں نے دشمن ہے۔ اور اس وقت اس نا طوطی وی بڑا بولنا ہے، اس نی شہرت، اس نی سرداری، اس نی بڑائی، تے ایہہ اک انج نظر آنا ہے کہ بھئی شاید اس نا تذکرے اور اس نی اس سرداری نی جیہڑی باز گشت ہے نا، ایہہ بڑے عرصے تک سنینی رہسی اور اس نا بڑا ناں ہوسی۔ اس ماحول وچ اللہ تعالیٰ اس سورت وچ پیشن گوئی فرمائی، فرمایا جیہڑے بغلاں وجینے پین اور اس خوشی نا اظہار پئے کرینن کہ حضور صلی اللہ علیہ وسلم نے بیٹیاں نا انتقال ہو گیا اور آپ نا نام و نشان ختم ہووے سی، انہاں واسطے اللہ تعالیٰ ایہہ بیان فرمایا کہ میرے محبوب، تساں نا ناں تے تساں نی نسل تے اتنی باقی رہسی کہ ایہہ جہان اور ایہہ دنیا وی ختم ہووے سی، اور جس دیہاڑے اگلا جہان سجسی اور اتھے حوض کوثر لگسی، تے اس حوض کوثر تے وی ریلے نے ریلے تہاڈا کلمہ پڑھنے والے آنے پئے ہوسن۔ تے ایہہ تے اگلے جہان وی تساں نے تذکرے اور تساں نے مننے والے رہسن، اور اتنے رہسن جنہاں نا کوئی حد و حساب نہیں۔ تے ایہہ کیکن پئے آہنن کہ نام و نشان مٹ ویسی۔ تے اللہ تعالیٰ حضور صلی اللہ علیہ وسلم تسلی دتی اور ایہہ فرمایا کہ اس نا جواب اسی دینے آں۔ اور جاں وی کافراں کوئی گل حضور صلی اللہ علیہ وسلم نے بارے چ آکھی، تاں انہاں لفظاں نا جواب وی اللہ تعالیٰ دتا۔ انہاں وی حضور ابتر آکھیا۔ ایہہ ابتر جیہڑا آخری لفظ ہے، انہاں آپ نی شان واسطے ایہہ جملہ استعمال کیتا۔ اللہ اس نے جواب وچ ایہہ جملہ انہاں ہی تے استعمال کر کے فرمایا کہ میرا نبی جواب نہ دیسی، اس نا جواب وی عرشاں توں میں آپ دیساں۔ اور اوہ لفظ تساں میں جواب وچ آکھساں، جیہڑا لفظ تسی میرے پیغمبر اعظم صلی اللہ علیہ وسلم واسطے استعمال کرینے پئے ہو۔ تاں اللہ تعالیٰ دوئے انعام دتے حضور صلی اللہ علیہ وسلم، آپ نی روحانی اولاد وی اللہ قیامت تک باقی رکھنی، اور روئے زمین تے اک ایسا لمحہ وی آونا جس وقت آپ فرمایا کہ کچے اور پکے مکاناں وچوں کوئی جھونپڑی وی ایجھی رہسی نہیں جس وچ میرا کلمہ پڑھنے والا بندہ نہ ہوسی۔ یعنی ہک زمانہ کائنات وچ قیامت توں پہلے ایجھا آونا کہ مشرق توں مغرب اور شمال توں جنوب تک دھرتی تے کوئی کونا اور اس کونے تے کوئی ہک بندہ ایجھا نہ ملسی جیہڑا آکھسی میں رسول نہ منینا۔ اللہ تعالیٰ حضور صلی اللہ علیہ وسلم ساری کائنات کوں منویسن اور ایہہ قیامت توں پہلے وقت آونا۔ تاں ہک اللہ تعالیٰ روحانی اولاد نال ایہہ انعام دتا، دنیا تے بھی اور آخرت وچ بھی۔ حضور صلی اللہ علیہ وسلم فرمایا کہ تمام جنت دیاں 120 صفاں بنسن، جنہاں چوں 80 صفاں تنہا مینڈیاں ہوسن، 40 صفاں 1.25 لکھ نبیاں نیاں اور تنہا حضور نیاں 80 صفاں۔ اور فرمایا، ایجھے نبی بھی ہوسن جنہاں نی امت نا ہک فرد بھی قیامت دیہاڑے نہ ہوسی، ہک امتی ہوسی، دو امتی ہوسن۔ کئی ایجھے جنہاں نیاں بیویاں بھی کلمہ نہ پڑھیا اور ہکلا نبی دنیا تے آن کے لوگاں دعوت دے کے چلے گئے۔ آپ صلی اللہ علیہ وسلم نی اس دیہاڑے بھی اللہ عزت ودھیسن۔ 80 صفاں حضور نی امت نیاں اللہ تعالیٰ قیامت دیہاڑے انہاں کافراں تکیسن کہ جس نا تسی آکھنے ہو نا نام و نشان ختم ہوویسی، اس نی شان و شوکت اور اس نے پرچم نی بلندی اج اپنی اکھیاں نال ویکھ گھنو۔ ہک اور دوئی ہو گئی نسلی اولاد۔ اللہ تعالیٰ آپ صلی اللہ علیہ وسلم نی اولاد اپنی بیٹی توں چلایا، اور ایہہ حضور اس زمانے چ اعلان کر دتا ہے کہ ایہہ جیہڑے دو بیٹے ہن، انہاں توں میری نسل اللہ تعالیٰ چلیسی۔ کربلا وچ سب کجھ حضرت حسین نے خاندان ذبح کیتا گیا، اور تمام تر کوشش نے باوجود، اور وت عبید اللہ بن زیاد نے دربار وچ آکھیا گیا کہ جیہڑا ہک رہ گیا، اس وی مار سٹو، زین العابدین۔ لیکن اللہ تعالیٰ انجیاں ہن انہاں نے درباراں وچ خاندان نبوت نی حفاظت فرمائی، جیکوں فرعون نی جھولی وچ اللہ موسیٰ نی حفاظت فرمائی کہ فرعون آکھنا پیا قتل کرو، ختم کرو، مار سٹو، اور اللہ تعالیٰ قتل نہیں کرن دینے حضرت موسیٰ علیہ السلام۔ ان چاہنے کہ خاندان نبوت نا ایہہ ہک بندہ بھی جیہڑا بچ گیا ختم ہو ونجے، لیکن اللہ اپنے نبی نی نسل باقی رکھنے واسطے حضرت زین العابدین حضرت حسین چوں اور حضرت حسن نی اولاد وچوں حسن مثنیٰ اور انہاں باقی رکھ کے دوواں بیٹیاں چوں اللہ حسنی بھی اور حسینی سید دوواں نی نسل چلا دتی۔ اور اج روئے زمین تے حضور نی نسل ہر جگہ تے سید حسنی بھی موجود ہن، حسینی بھی موجود ہن۔ تے ایہہ جیہڑا نسبی اولاد ہے، ایہہ بھی قیامت تک اللہ تعالیٰ اپنے نبی نی باقی رکھ چھوڑی۔ تے ادوں مننے والے بھی باقی رکھ دتے ہن، اور ادوں کلمہ، کے نام ہے، جیہڑے آپ نے خاندان اور آپ نے افراد ہن، اہل بیت نے، انہاں بھی اللہ تعالیٰ قیامت تک محفوظ رکھ دتا۔ تاں اللہ تعالیٰ دوئیں انعام فرمائے، اور اس تے اللہ ایہہ سورت نازل فرمائی کافراں نے انہاں جملیاں تے۔ اور اس وچ پہلا وعدہ فرمایا، انا اعطیناک الکوثر، اے میرے محبوب، اساں تساں کوثر عطا کر دتی۔ علماء لکھنے کہ کوثر جیہڑا نا، ایہہ ایسا لفظ ہے کہ صرف عربی نہیں، دنیا نی کئی زبان وچ ایسا لفظ موجود نہیں جس نے اتنے معانی ہون اور اتنے مطلب ہون جتنے اس لفظ کوثر نے مطلب۔ اساں اسی اپنی زبان وچ انج آکھ سکنے ہاں کہ اللہ تعالیٰ کوثر آکھ کے کہ میں، ایہہ کثرت نا مبالغہ۔ ہک بندہ، اللہ تعالیٰ، ایہہ بھی آکھ سکنے ہاں نا کہ میں تساں بہت ساریاں شیاں دتیاں۔ ایہہ نہیں فرمایا، فرمایا الکوثر، کائنات نی کوئی خوبی اور کوئی نعمت ایجھی نہیں جیہڑی میرے سوہنیا میں تہاڈی جھولی چ نہیں پائی۔ کوثر وچ تمام نعمتاں، نبوت، رسالت اور قرآن، وحی، دین، امت، اولاد، نسل، جنت، حوض کوثر، دنیا دیاں نعمتاں، آخرت دیاں نعمتاں، خوبیاں، خوبصورتیاں اور حسن و جمال، کمالات، معجزات اور قیامت تک آونے والے آپ صلی اللہ علیہ وسلم نی امت نے او کردار اور عمل جس توں حضور نی شان ودھنی پئی، ان تمام چیزاں اس الکوثر وچ داخل۔ کہ میرے محبوب، ان تے تساں نا نام مٹاونا چاہنے، اساں جیہڑیاں تساں شیاں دتیاں، ان شیاں بھی قیامت تک باقی رہسن۔ جس نی خالی نسبت ہو گئی نا تساں دیں، او نسبت والی شے بھی قیامت تک باقی رہسی، نبی تے نبی رہ گیا۔ اور انہاں نے نام و نشان تے بڑی وڈی گل ہے۔ حضور صلی اللہ، جس نبی نے اجے تک روئے زمین تے موئے مبارک، جیہڑے سر مبارک چوں بال کٹوائے اور ان وال صحابہ وچ تقسیم ہوئے، جس خدا 1400 سال توں بعد روئے زمین تے اج بھی سینکڑاں جگہ تے حضور نے موئے مبارک پئے ہوئے، جس اللہ اپنے نبی نے والاں نی حفاظت فرمائی، او اپنے نبیاں ونج اپن دینا۔ یا اپنے نبی نا نام و نشان ختم ہوون دینا؟ تاں الکوثر اچ تمام چیزاں۔ اس توں حضرت عبداللہ ابن عباس اک موقع تے فرمایا کہ الکوثر توں مراد ہے خیر کثیر۔ تاں اگوں اک شاگرد آکھن لگے کہ حضرت، اگے تاں تساں آکھیا کہ الکوثر توں مراد حوض کوثر ہے، تے ہن تسی پئے آہنے ہو خیر کثیر ہے۔ تاں حضرت عبداللہ ابن عباس مسکرائے اور فرمایا، بیٹا، او تفسیر بھی غلط نہیں اور ای تفسیر بھی غلط نہیں۔ الکوثر اسم جنس ہے کہ روئے زمین نیاں تمام نعمتاں کثرت نال اللہ اپنے محبوب دتیاں، اور حوض کوثر یا نہر کوثر بھی انہاں نعمتاں وچوں اک نعمت ہے۔ تاں اگر کدی اس نعمت میں بیان کر دیواں تاں تمی ٹھیک ہے، تے اگر میں آکھ دیواں کہ خیر کثیر مراد ہے کہ اللہ تعالیٰ خیر کثیر دتی، تاں او بھی اس نی مراد ہے کہ اللہ تعالیٰ اپنے نبیاں ہر خیر اور ہر بھلائی عطا فرمائی۔ اور الکوثر توں مراد حوض کوثر بھی ہوے، نہر کوثر بھی ہوے، تاں او بھی اس نے منافی نہیں۔ اور ای بھی آپ صلی اللہ علیہ وسلم نی بہت بڑی شان ہوسی قیامت والے دن کہ لوگ جیہڑے قبراں چوں اٹھسن، 50,000 سال نا دن تاں خالی او ہوسی، جیہڑا پچھلا زمانہ لوگ قبراں وچ تسے بھکھے پئے وین، ان جیہڑے قیامت والے دیہاڑے اٹھسن اور پیاس نی شدت ہوسی، اس وقت آپ صلی اللہ علیہ وسلم فرمایا کہ اللہ تعالیٰ قیامت والے دن ماں حوض کوثر عطا فرمیسن آسمان توں، اور جنت نے پانیاں چوں دو پرنالے اس پانیاں وچ ڈھانے پئے ہوسن، اور اس پانی نی کیفیت آپ ارشاد فرمائی کہ دودھ توں زیادہ سفید، برف توں زیادہ ٹھنڈا، شہد توں زیادہ مٹھا، اور اس نے آبخورے اور اس سے پیونے والے گلاس اتنی تعداد وچ پئے ہوسن، آپ فرمایا جتنے آسمان نے ستارے۔ اور میرے امتی سب توں پہلے آن کے اس حوض کوثر تے میرے ہتھاں چوں پانی پیسن۔ اور سینکڑاں حدیثاں جنہاں وچ آپ اپنی امت فرمایا کہ تساں نی تے میری ملاقات حوض کوثر تے ہوسی۔ اور صحابہ فرمایا، انصاراں فرمایا، مہاجرین فرمایا، امت نے ہور طبقات واسطے ان جملے فرمائے کہ تساں نی اور میری ملاقات حوض کوثر تے ہوسی۔ ماں ڈھونڈنا پوے تاں ماں حوض کوثر تے ویکھ گھنے، ماں پل صراط تے ویکھ گھنے، اور ماں جناب اسے ترازو تے جتھے اعمال نامے تلنے پئے ہوسن، ماں اتھے ویکھ گھنے۔ تاں آپ صلی اللہ علیہ وسلم حوض کوثر نا بے شمار احادیثاں وچ ای تذکرہ کیتا، تاں اس توں معلوم ہونا کہ خصوصی انعام ہوسی جیہڑا اللہ تعالیٰ اپنے نبیاں عطا فرمیسن۔ اور آپ فرمایا، جیہڑا میرے حوض توں آن کے پانی پی گھنسی، وت اساں کدی بھی تریہہ نہ لگسی۔ وت او جنت نے پانی مزے واسطے پیسی، لیکن میرے پیواونے توں بعد وت تریہہ لگے تاں وت میرے پیواونے نا فائدہ تاں کوئی نہیں نا۔ چس تے سواد تاں تاں ہی آوے نا کہ حضور نے ہتھے توں بعد وت کوئی پانی لوڑ ہی نہ پوے۔ لیکن جنت نے پانی، جنت نے دودھ، جنت نے شہد، جنت نیاں نہراں، ای چونکہ اللہ تعالیٰ جنتیاں نے مزے واسطے رکھیاں، تاں او مزے واسطے اور لذت واسطے تاں انہاں پیسن، لیکن اور انہاں دوبارہ پیاس نہیں ضرورت۔ اور بعض علماء لکھیا کہ جنت وچ تاں وت پیاس لگنی رہسی، لیکن میدان حشر وچ 50,000 سال واسطے تاں ہک کٹورا کافی نہیں نہ ہونا، لیکن جیہڑا آدمی پی گھنسی تاں وت اس دن اساں دوبارہ پیاس نہ لگسی۔ بھوک بھی ختم اور تریہہ بھی ختم۔ اور اک عالم تقریراں وچ آکھنے ہونے کہ حوض کوثر بھی سوہنا، اس نا پانی بھی مٹھا چٹا، شہد ہے، دودھ ہے، اور اس نے کٹورے بھی آسماناں نے ستارے وانگوں ہن، اس نے کنارے بھی فرمایا لؤلؤ زبرجد یاقوت نے، اور پانی نہیں بس تھلوں گارا تے مٹی زیادہ، پانی بندے پیون لگ پین تے تھلوں کوئی مٹی تے گدلا آ گیا، نہیں، او چاندی اور ہیرے اور جواہرات نا اس نا فرش۔ فرمایا ان ساریاں گلاں سوہنیاں، پر ساڈے واسطے تاں سب توں وڈی لذت نی گل ایہہ وے کہ پیواونے آلا کون ہے۔ ہاں جی، حضور صلی اللہ علیہ وسلم نا پیواونا اور آپ نے ہتھوں ہی پانی پیونا، اس نا تاں کوئی جواب نہیں نا۔ تاں آپ فرمایا میں اپنی امت پیویساں۔ کجھ لوگ فرمایا ایہہ جے بھی ہوسن جیہڑے آسن اور فرشتے انہاں نے منہاں تے چنڈاں مار کے انہاں پچھاں ہٹا لیسن، اور میں فرشتے آکھساں کہ میری امت ہے، انہاں کیوں ہٹانے پئے ہو، انہاں آون دیو۔ تاں فرشتے آکھسن، یا رسول اللہ، تساں نہیں پتہ انہاں تساں توں بعد تساں نے دین نال کے کجھ کیتا، دین وچ کمیاں بیشیاں کیتیاں، بدعتاں ایجاد کیتیاں، نویں نویں کم جاری کیتے۔ اتھے ان تساں نے ہتھاں چوں پانی پی سکنے جنہاں تساں توں بعد بھی تساں نی سنت نا پرچم بلند رکھے اور مسنون زندگی نی لوگاں دعوت دتی، خود اس تے عمل کیتا۔ ایہہ حوض کوثر انہاں واسطے۔ تاں اللہ تعالیٰ ایہہ حوض کوثر اللہ تعالیٰ اپنے نبی اور حضور اس نی مسافت بھی بیان کیتی۔ کدائیں فرمایا عدن توں ایلہ تک اور برکے، کے نام ہے، مختلف حدود آپ بیان فرمائیاں۔ علماء لکھدے ہن کہ مطلب اس نا ایہہ وے کہ بے تحاشا لمبا چوڑا اوہ حوض ہوسی، جس توں قیامت والے دن میرے امتی آن کے پانی پیسن۔ تاں اللہ تعالیٰ اس وعدہ کیتا حوض کوثر نا کہ اساں تساں عطا کیتی، 1.25 لکھ نبیاں چوں ای نہر تے ای پانی پیوانے والا اعزاز بھی قیامت دے دیہاڑے تساں دتے ویسی۔ فصل لربک وانحر، اور میرے محبوب، نعمت مل ونجے تاں اس توں بعد اس نعمت نا شکریہ ہونا۔ میں تساں کوثر دے دتی، قیامت دے دیہاڑے دیساں، لیکن سمجھو کہ دے دتی۔ تسی اس نے شکریے وچ بس اپنے رب نیاں نمازاں پڑھنے رہو۔ سبحان۔ نماز نی چھٹی اتھے بھی نہیں۔ حضور ہاں بھی حکم ہے کہ نماز پڑھنے رہو۔ ہاں جی، اسی آہنے ہن معاف ہو گئیاں تے بہوں پڑھ گھدیاں۔ اللہ اپنے نبیاں بھی پیا آہنے کہ فصل لربک، اپنے رب ہاں رکوع اور سجدہ کرینے رہو، اور وانحر، اور قربانی بھی کرینے رہو۔ نماز توں مراد ہو گئی تمام بدنی عبادتاں۔ ہک نماز دا ذکر کر کے تمام بدنی عبادتاں وچ داخل کر دتیاں، اور وانحر آکھ کے، قربانی آکھ کے تمام مالی عبادتاں وچ شامل کر دتیاں کہ بدنی اور مالی دوویں عبادتاں میرے واسطے تسی کرینے رہو۔ اور ایہہ دوئی گل علماء ایہہ لکھی کہ ہک ہونا زبان چوں نعمت نا شکر ادا کرنا، اس نا بھی حکم ہے، اللہم لک الحمد آکھنے رہو، اللہم لک الشکر آکھنے رہو۔ لیکن خالی اللہم لک الحمد لک الشکر تے گزارا نہیں کرنا، وت جیہڑے بانگ مل ونجے تے وت نماز بھی پڑھنی۔ ایہہ وڈا شکریہ۔ اس توں آہنے نا وڈی نعمت ملے تے دو رکعت نماز شکرانے نے پڑھو۔ کیوں کہ اے اللہ، میں زبان چوں بھی تہاڈی نعمت نا شکر ادا کرینا اور عملی طور تے بھی میں تساں نا شکر ادا کرینا۔ تے ہک زبانی شکر، ہک عملی شکر۔ تے اللہ اپنے محبوب ہاں اتھے عملی شکر نا حکم دتا کہ میرے محبوب، میریاں نمازاں پڑھنے رہو اور اپنی بدنی مالی قربانیاں بھی میرے راہ تے خرچ کرینے رہو، تاکہ اس نعمت نا شکر ادا ہونا رہے۔ باقی رہ گئے دشمن، ان شانئک، شانی، شان آکھنین عداوت رکھنے والا، بغض کرنے والا، نقصان پہنچاونے والا۔ فرمایا، ان شانئک ھو الابتر۔ اور ایہہ خالی مکے والے کافراں واسطے نہیں، قیامت تک اللہ فرمانے پین کہ تہاڈے دشمناں میں قیامت تک بے نام و نشان کرینا رہساں۔ کدی میرے نبی نا دشمن پنپ نہیں سکنا۔ ان شانئک، ان جیہڑے تساں نے دشمن ہن، ھو الابتر، انہیں بے نام و نشان رہسن۔ اج ابو جہل کدے آوے جی؟ عاص بن وائل جس حضور ہاں جملے آکھے، کعب ابن اشرف یہودی اور ابو عامر راہب، جنہاں آپ صلی اللہ علیہ وسلم نے راستے تے، عبداللہ ابن ابی، پورے راستے تے روڑے اٹکاونے نی کوشش کیتی۔ اج انہاں نا اگر دنیا تے ناں آوے بھی سہی نا، تاں بدی نال ہے۔ جیکوں شیطان نا نام ہے، انجے ہن انہاں نا نام ہے۔ اور حضور صلی اللہ علیہ وسلم تے بڑی وڈی ہستی ہن۔ آپ صلی اللہ علیہ وسلم نے، میں اگے عرض کر دتا کہ حضور نیاں نسبت آلیاں شیاں بھی کائنات ادب اور احترام نال ویکھنی۔ تے ایہہ کوئی معمولی گل تے نہیں کہ اللہ تعالیٰ اپنے نبی نی، اج چھوٹا جیہا کلپ چڑھا ہویا عبدالرحمن سدیس صاحب نا، اور میرے اکھیاں چ ہنجو آ گئے جس وقت انہاں کھڑے ہو کے اعلان کیتا نا، انہاں آکھیا میں مسجد نبوی چ کھڑے، اور روضے کھولے نے نا صلوٰۃ و سلام واسطے، تو اس تے انہاں آکھیا کہ میں تساں نے سامنے عبدالرحمن السدیس گفتگو کرینا پیا من مصلیٰ رسول اللہ، حضور نے مصلے تے کھڑے ہو کے۔ ہاں جی، اللہ تو اس مصلے بھی اجے تک رکھے وا، اجے اوہ منبر بھی رکھے وا، اجے اوہ مسجد نبوی جتھے حضور نمازاں پڑھیاں اوہ بھی پئی وے، جتھے حضور ٹرے اور اللہ اساں ریاض الجنت بنا دتا، ان نشان بھی باقی ہن۔ تے مکے آلیاں نے نہ کہیں گھراں نے نشان ہن، نہ انہاں نے کوئی یادگار باقی، اور نہ انہاں نے کوئی تذکرے باقی ہن۔ تے اس تے کروڑاں سلام ہوون جس تے نماز ہی پوری نہیں ہونی جاں تک درود نہ پڑھو۔ ایہہ اللہ اپنے نبی نی شان بنائی۔ الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا يا كريم. صلى الله تعالى على النبي الكريم وعلى آله وصحبه أجمعين.